اوہ رانجھے دی حالت ویکھ کے نا تے آ کے ہیر نوں کہندی اے، توں تے کہندی سیں کہ اوہ کسے وطن دا شہزادہ اے، ہیں؟ اوہنے کہیا، ہویا کی اے؟ اوہ ویکھ آئی سی، کن پاٹے، سر چ سواہ، ہیں؟ ایتھے بگلی، ٹھوٹھا ہتھ چ، تے گرد آلود چہرہ، تے رانجھے دیاں ایتھوں لالیاں وی مک گئیاں سی۔ او جنہوں عشق لگے، ایتھے لالیاں نہیں رہندیاں۔ ہیں؟ تے کولاں پریشان ہو کے، کیونکہ ہیر دی سہیلی سی نا، ہن کولاں نوں کی پتہ کہ رنگ وٹا کے آیا، تے ہیر نے نہیں لے کے جانی۔ او سجنو، ساڈے اندر ایہہ سب کجھ، ایہہ وجود نوں ہیر لبھن لگیاں کدے کدے نال بھلا لڑنا پیندا اے۔ قیدو نال، کھیڑے نال، قاضی نال، ہیں، تے سہتی نال، تے فیر کتے جا کے ہیر دیندے نیں اوہ۔ حضرات محترم، کولاں اپنے ولوں نا درد رکھ کے تے ہیر نوں جا کے کہندی اے، او رانجھا وانگ ایمان شرابیاں دے۔ رانجھا وانگ ایمان، نی رانجھا وانگ ایمان شرابیاں دے، جدا ہو کے پنڈ تھیں باہر رہیا، تیرے نیناں نے جٹ نوں قتل کیتا۔ ہائے، او چاک ہو کے کھولیاں چار رہیا۔ توں تے کھیڑیاں دی بنی چودھرانی، نی رانجھا رو کے ٹکراں مار رہیا، انت کن پھڑوا فقیر ہویا۔ او گھت مندراں وچ اجاڑ رہیا۔ نی اوہنوں وڑن نہ ملے توں ستر خانے، تھک ہٹ کے انت نوں ہار رہیا، تینوں چاک دی آکھدا ملک سارا۔ ہائے، ایویں اوس نوں مہنا مار رہیا۔ نی شکر گنج، اللہ محمد چار یار حاجی خواجہ قطب فرید۔ کولاں ہیر نوں کہندی اے، نی شکر گنج، شکر گنج مسعود مودود وانگوں، او تاں نفس دی حرص نوں مار رہیا، او سدھا نال توکلے ٹھیل ویہڑا، اے سدھا نال توکلے ٹھیل ویہڑا۔ اکے وچ ڈبا اکے پار رہیا۔ تے جیہڑا وجنا ڈھول سی وج گیا، اجے شرم دے نال، اجے شرم دے نال پیار رہیا۔ وارث ننگ ناموس نہ رہے اوتھے۔ ہائے، او جتھے عشق دا لگ بازار۔ ناموس نہ رہے اوتھے، او جتھے عشق دا لگ بازار رہیا۔ اوہنے درد کیتا سی نا کولاں نے، نی ہیرے، اوہ تے کناں چوں انج نئیں، اوہ تے انج تے اوہ تے شکر گنج اگوں، اوہ تے نفس دی حرص نوں وی مار آیا تے انج تے انج۔ تے اگوں ہیر پتہ کولاں نوں کی کہندی اے؟ کہندی اے، ہیر آکھیا جا کے کھول بکل۔ ہائے، واہ واہ، اوئے ہوئے۔ دوستو، تہاڈے نال ساری گل اے۔ ایہہ تہاڈے چہرے جیہڑے نیں، ایہناں نوں ویکھ کے مینوں وی سواد آ رہیا اے۔ اگوں ہیر کولاں نوں کہندی اے، ہیر آکھیا، ہیر آکھیا جا کے کھول بکل، نی اوہدے ویس نوں پھوک وکھاونی ہاں، اوہدے پیراں دی خاک ہے جان میری۔ ہائے، جیو جان تھیں گھول گھماونی آں۔ تے نیناں سانھ تے چاڑھ کے کراں پرزے، تے قتل عاشقاں دے اتے دھاونی ہاں، اگے چاک سی خاک کر ساڑ سٹاں۔ اوہدے عشق نوں سکل چڑھاونی ہاں۔ ایہہ مویا پیا سی نال فراق رانجھا۔ کیہدے نال مویا سی؟ اوہ فراق نال۔ ایہہ مویا پیا سی نال فراق رانجھا، تے عیسیٰ وانگ مڑ جا جگاونی ہاں، وارث شاہ پتنگ نوں شمع اتے، ہائے، اوئے اگ لا کے ویکھ جلاونی ہاں۔